الله ربي والإسلام ديني. اسلام بغالب کیگی ان شاء الله. د ختم نبوت زندہ باد فیصلے با د پاکستان د چیف جسٹس د کرسی نے کیگی ان شاء الله. د ناموس رسالت زندہ باد فیصلے با دا با دا چیف جسٹس آف پاکستان دا کرسی نکی گی انشاءاللہ. زما دا دینی مدارس و دا دفاع جنگ دا با دا پرائم منسٹر دا کرسی نکی گی انشاءاللہ. دا با دا پریزیڈنٹ آف پاکستان دا کرسی نکی گی انشاءاللہ. خپل عاقبت تا ہم سوچ کوا، خپل انجام تا ہم سوچ کوا. رد عمل بدر تا ملاوی گی، گلاب دو گے گلاب دیں گے، محبتوں کا جواب دیں گے. نفرت کرو گے نفرت ملے گی، ہم نفرتوں کا حساب لیں گے. وفا کرو گے وفا کریں گے، جفا کرو گے جفا کریں گے. ستم کرو گے ستم کریں گے، ہم بھی آدمی ہیں آپ جیسے، جو آج تم کرو گے وہ ہم کل کریں گے. انشاءاللہ دور دے دب بدلی گی، اور انشاءاللہ دی خلق و رجحان دادی حضرت مولانا فضل الرحمن سے بیانیے طرف تدے، دادی قیادت طرف تدے. اللہ رب العالمین بزمونگ دا خوب دا اسلامی نظام دا بزمونگ پا جوندانا بانے انشاءاللہ شرمندے تعبیر کی کہ خیری دل تبہم دا اسلام پسند و راجوی، زمونگ پا گاون افغانستان کے بہم دا تکبیر و راجوی انشاءاللہ. عمران خانہ دا زما دا علماء دا گرفتارے، زما دا علماء دا شیڈول فورے، زما پا علماء تشدد دا بچرتا ہم زمونگ ہیر نشی. دا ظلمونو ستمونو دا ادوار دا یاد ساتا، اپا مونگ چی دی کم تیر کو دا ناتار دا یاد ساتا. او وطن دا پختنو دے دا نر ہر سپا بدلوی او کو نمبر میں